الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھی۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بسد واجب الاحترام زینت محفل وارثان محراب و منبر علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت محفل پاک بسلسلہ ذکر شہداء کربلا رضوان اللہ علیہ مجمعین انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کیتی گئی۔ اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ پاک محفل دا اہتمام کرن والے دے مال، جان، رزق، عمر، عمل اچ برکتاں عطا فرمائے۔ جنہ جس قدر حصہ لیا اللہ پاک سب دا قبول فرمائے، اور جتنے احباب تسی میں شریک ہاں اللہ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے۔ سٹیج دی زینت جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد نواز نعیمی صاحب، دیگر علماء اور میرے انتہائی محترم عزت مآب محمد اشرف لودھی صاحب، اور میرے تو پہلے جنہاں دا تسی خطاب سن رہے سو خوبصورت انداز نال واز فرما رہے سن جناب حضرت علامہ مولانا قاری محمد طاہر سلطانی صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اچ برکتاں عطا فرمائے۔ ماشاءاللہ جنہاں مینوں دعوت دیتی عزیزم قاری اقرار احمد صاحب، اور کافی مدت تو مینوں دعوت دین واسطے انہاں نے رابطے کیتے، لیکن کچھ معاملات درمیان ہی ایسے آئے کہ میں ٹائم نہ دے سکیا، تاہم آج دی تاریخ مقرر ہوئی اور اللہ تعالیٰ نے مینوں توفیق بخشی کہ میں بھی اس بابرکت محفل میں حاضر ہاں۔ اللہ ساڑھے سارے علی یہ محفل آخرت وچ بخشش دا سبب بنائے۔ حاضرین کرام، میں اللہ رب العزت دے پاک کلام چو تیسرے پارے دی ایک آیہ کریمہ دا کچھ حصہ تلاوت کیتا، جس دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب علیہ السلام نو حکم ارشاد فرمایا، جس وقت تواڈے تے میرے آقا امام الانبیاء تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم نجران دے عیسائیاں نال مبالہ کر دیں اور اللہ دی توحید اور جناب حضرت عیسیٰ علیہ السلام دے نبی اور رسول اور اللہ دا بندہ ہونتے دلائل دیں دے، اور ایسے ایسے آقا کریم علیہ السلام نے دلائل دیتے، عیسائیاں او دلائل منن تو انکار کر دیتا۔ انہوں نے آکھیا کہ عیسیٰ علیہ السلام بن باپ دے دنیا چاہے، اگر انہاں دا باپ نہیں تے معاذ اللہ ثم معاذ اللہ انہاں دا باپ اللہ ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا لم یلد ولم یولد، میرے اللہ دیو شان ہے، نہ کسی چو پیدا ہویا نہ دے وچوں کوئی پیدا ہویا۔ انہاں کہا پھر عیسیٰ دا باپ کون ہوئے گا؟ تو آپ علیہ السلام نے ارشاد فرمایا اگر تسی اس گل تے پریشان ہو کہ عیسیٰ دی ماں ہے باپ کوئی نہیں، تو پھر آدم دی تے ماں بھی نہیں باپ بھی نہیں، اتھے تسی رولا نہیں پایا۔ آخر وچ آ کے توانوں ابہام کیوں پیدا ہو گیا؟ اتھے تسی رب دی قدرت مان لئی کہ بن ماں باپ تے
انسان دنیا چ آ سکتا ہے تے ایتھے بھی قدرت نو منو رب بغیر خاون دے ملاپ دے عورت نو بچہ دے سکتا ہے. وہ کسی سبب دا پابند نہیں، وہ علا کلی شیء قدیر ہے. اپنی قدرت کاملہ دے نال وہ کچھ بھی کر سکتا، او دے قبضہ اختیار وچ. عیسائیاں نے منن تو انکار کر دیتا تو اللہ رب العزت نے فرمایا محبوب انہاں نو آکھو پھر انج کر دیاں جے اگر تسی میرے دلائل نہیں مندے فقل تعالوا ندعو ابناءنا و ابناءکم، تسی انہاں نو آکھو میں اپنے پتر لے آنا تسی اپنے پتر لے آؤ، ونساءنا ونساءکم میں اپنی عورتاں بلانا تسی اپنیاں بلاؤ، وانفسنا وانفسکم میں اپنیاں جانا لے آنا تسی اپنیاں لے آؤ، ثم نبتہل پھر کرانگے مبالہ، فنجعل لعنت اللہ علی الکاذبین جڑا جھوٹا ہو سی او دے تے اللہ دی لعنت ہو سی. علماء تشریف فرمانے بڑی توجہ دے نال میرے جملے سماعت کرنا. سب تو پہلی چیز تے اے وے ایتھے نبی پاک علیہ السلام نو اللہ حکم دے رہا کہ انہاں نو آکھو میں اپنے پتر بلانا تسی اپنے بلاؤ. اے سیغن جمع دے ابناءنا و ابناءکم، اگو ابناءنا دے مقابلے وچ بھی جمع دا سیغہ تے جمع دا اطلاق کم از کم 3 تھے. علماء طلباء بیٹھے کم از کم جمع دا اطلاق 3 تے. اسی اردو پڑھ دیاں نا او دے وچ واحد جمع ہے، ایک واحد اسی دونوں بھی جمع اردو وچ اردو گرامر وچ، لیکن عربی گرامر دی روح نال ایک واحد 2 تثنیہ 3 کم از کم، اس تو زیادہ لا تعداد تے جمع دا اطلاق ہے. اتھے رب حکم فرما رہے ہیں صیغہ جمع دا ہے، ابنا انا میں اپنے بیٹے لے آواں گا، نساء انا میں اپنی عورتاں بلاواں گا، انفسنا میں اپنی جان نہ لے کے آواں گا. لیکن پتر بھی 2، عورت بھی ایک لے کے گئے، جان بھی ایک لے کے گئے. ادھی کی حکمت سی. اچھا کئی لوگ یہ آکھ دیں دن کہ اتھوں نبی پاک علیہ السلام دی ایک بیٹی ثابت ہو رہی کیونکہ اور بیٹیاں ہوندیاں تے سرکار انہاں نو مبالے چ لے کے جاندے. سب تو پہلی چیز تے اے وے اتھے بیٹی لی جان دا حکم ہی نہیں، مطلق عورت دا حکم ہے. نساء انا میں اپنی عورتاں بلاواں گا، یعنی تخصیص نہیں کہ کیڑی عورت، لیکن اگوں میرے نبی دا اختیار ہے. سرکار عورتاں دا جے حکم ہے تے حضور اپنی ازواج نو لے جاندے نال. دوسرا جواب ادا اے وے کہ نبی پاک علیہ السلام دی باقی شہزادیاں جدو مبالہ ہویا اس وقت دنیا تو پردہ کر گئی ہیں. آقا کریم علیہ السلام دیاں 4 صاحبزادیاں، یہ بھی قرآن دی نص نال ثابت ہے. جدو پردے دا حکم آیا تے رب نے فرمایا یا ایہا النبی، اے نبی قل لی ازواجکا فرما دیو اپنیاں بیویاں نو، وبناتکا فرما دیو اپنیاں بیٹیاں نو. بھئی ازواجکا بھی جمع دا سیغا، بناتکا بھی جمع دا سیغا. ازواجکا وبناتکا ونساء المؤمنین، اور فرما دیو مومنہ دیاں عورتاں. ہن ایک تو بناتی کا، اچھا کئیاں نے دھوکہ دینے کی کوشش کی تھی، انہاں کہا جی ہاں جی سیغہ جمع دا بناتی کا. اسا کیا وی جمع دا اطلاق کم از کم 3 تھے. پھر منو حضور دیاں شہزادیاں 2 تو تے زیادہ ہیں. کہ نہیں جی یہ جمع تعظیمی یعنی احتراماً تعظیماً یہ جمع ہے. میں کہا جی اے بناتی کا جمع تعظیمی ہے تے ازواجی کا سمجھ آ رہی. اچھا پھر چکر دین دی کوشش کی تھی کہ ٹھیک ہے جی اے بنات تو مراد حضور دیاں بیٹیاں نے، لیکن سیدہ خدیجہ دیاں او بیٹیاں جڑیاں پہلے خاوند وچوں سن، اے حضرت رقیہ، حضرت زینب، حضرت کلثوم اے پہلے خاوند وچوں سن. میں کہا پتر نہ تیرا یہ دعوی نہیں چلنا، کیونکہ جیڑی عورت دے پہلے خاوند وچوں اولاد ہوئے دوجے خاوند واسطے او دے واسطے عربی چ ربیبہ دا لفظ موجود ہے. بنت او دے واسطے بولیا جائے گا جیڑی اپنی حقیقی دھی ہوئے گی. وربائبکم اللاتی، حرمت دا حکم آیا نا کنا کنا عورتاں نال نکاح جائز نہیں. انہاں عورتاں دا حکم آیا، انہاں لڑکیاں دا حکم آیا جڑے تواڈی بیوی دے پہلے خاوند وچوں انہاں نوں ربائب آکھیا گیا، ربیبہ آکھیا گیا. تو لہذا بنت او یوسی جڑی تواڈے صلب وچوں پیدا ہوئی. اور پھر آکھیا گیا ٹھیک ہے جی تیجی چال پھر چلی گئی کہ جناب والا
کیونکہ نبی امت دا روحانی باپ ہے، اے جڑیاں امت دیاں عورتاں انہاں نبی دیاں دھیاں آکھیا گیا. میں کہا پتر اے بھی دا نہیں چلنا، کیونکہ او اگو وکھرا حکم آ رہا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، فرما دیو مومنہ دیاں عورتاں. جدو سارے پاسوں لا جواب ہو گیا، اخیر آکے میں نہیں مندہ. میں کہ نجران دے عیسائیاں بھی آکے اسی ایسا نہ مندے، دلیلہ دین دے باوجود وہ نہیں مندے. تے میرے نبی پاک نو رب فرما پھر انہوں نے آنکھوں مبالہ کر دیں. اچھا نبی پاک 2 شہزادے لے کے گئے سیغے جمع دے، عورت ایک لے کے گئے سیغہ جمع دا، جان ایک علی نو لے کے گئے سیغہ جمع دا. انج کیوں؟ میں نو انج لگدا ہے، میں تو نہیں آکھنا سبحان اللہ کو، میں کچھ سنا لما نا تے پھر پتہ لگے گا تسی کچھ کہنا چاہندے ہو یا کی سننا چاہندے ہو. ذرا توجہ اس جملے تے توجہ کرنی. اگے اقرار صاحب آدھیں سر زیادہ لانی، پہلے گور تے پھر سر. سمجھ آ رہی؟ توجہ نال عقیدہ سنو بھئی. سیغہ جمع دا سرکار پتر 2 لے کے گئے، انہوں نے آکھیا نساءکم تسی اپنی عورتاں لے آؤ، ابناءکم تسی اپنے پتر بلاؤ. اپنی واری 2 عورت ایک جان ایک. میں نے انج لگے ہے کہ سرکار 1400 سال پہلے عیسائیاں نو دسیا تاکہ قیامت تک دے لوگاں نو پیغام پہنچ جائے کہ تسی لے آؤ نجران دے عیسائیوں تواڈے جتنے پتر ہیں تواڈے سارے ایک پاسے، میرے کلے حسن تے حسین ایک پاسے. لے آؤ تواڈیاں جتنیاں عورتاں تواڈیاں ساریاں عورتاں ایک پاسے، میری کلی فاطمہ ایک پاسے. لے آؤ تواڈیاں جتنیاں جانن تواڈیاں ساریاں جانا ایک پاسے، میرا کلا علی شیر خدا ایک پاسے. اچھا جس وقت نکلے امام حسین نو سرکار چک لیا. عمر چھوٹی سی، سال تو بھی گھٹ عمر آئی، چل نہیں سن سکتے. چایا حضور یعنی حسین پاک نو بھی نال لے جا کے دسیا بھئی حسین صرف 56 انچ نہیں 55 انچ بھی دین واسطے نکلے ہیں. نبی پاک حسین پاک نو چک لیا، امام حسن دی انگلی پکڑ لئی، سیدہ پاک نو فرما فاطمہ میرے پیچھے چل. فاطمہ پیچھے تھے، علی نو آکھیا تسی فاطمہ دے پیچھے. انداز کیے چلن دا، اگے حضور پیچھے فاطمہ پیچھے علی. انج کیوں؟ کیونکہ اچھا اصول تے اے وے الرجال قوامون علی النساء، مرد عورت تے فوقیت رکھدا ہے، باوجود اس دے علی پیچھے. شاید اس تو کہ سیدہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا پہلی واری گھر دی دہلیز تو قدم بار رکھنا اسلام دی عزت دی خاطر، اللہ دی توحید دی خاطر، او دی ناموس دی خاطر. تے سرکار نے گوارا نہ کیتا کہ میری شہزادی دے پیر دا نقش زمین تے چھپے تے کسی غیر دی نگاہ اس پیر دے نقش تے پوے. اگے حضور چلے تے آکھیا ہونا فاطمہ جتھے میرے پیر دا نقش بنے اتے تو پیر رکھ، تے جتھے فاطمہ دے پیر دا نقش بنے علی اتے تو پیر رکھ. انسان تے انسان رہ گیا، تیرے پیر دا نقشہ ان چھپ جائے، تھلو زمین ویکھنا چاہے نبی دا پیر نظر آئے، اتو آسمان ویکھنا چاہے تے علی دا پیر نظر آئے. اللہ اکچاریہ زندہ باد زندہ باد زندہ باد. میرے اعلیٰ حضرت امام عاشقاں شاہ امام محمد رضا خان رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا جس کا آنچل نہ دیکھا مہو مہر نے، اس ردائے نزاہت پہ لاکھوں سلام. یعنی سیدہ طیبہ طاہرہ آپ دے پیر دے نقش دے بھی پردے دا خیال کیتا گیا. کیونکہ کسی نے کیا خوبہ کیا کہ جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے. اچھا پچھلے بندے نہیں بولے، ہر بندے دا اپنا مزاج ہوتا، ہو سکتا تواڈے دل وچ عشق زیادہ ہو. میں شک نہیں کردا، میں بدگمان ہے ہی نہیں، گمان اچھا رکھدا، لیکن تھوڑا جہا چلو مسکرانا تے چاہیے نا. بندہ آخر کو گل تے کی تھی، مسکرا کے ایک بھائی. جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا. اتنیاں شانہ والے اے 5 تن پاک، ایک میرے مصطفیٰ کریم ختم نبوت دے تاجدار جناب مولا علی دو،
جناب سیدہ کائنات تین حسن و حسین نو شامل کریے کتنے ہو گئے 5 تن پاک ادا اے مطلب ہرگز نہیں کہ باقی نفوس پاک نہیں میرے نبی دا پورا گھرانہ پاک ہے لیکن 5 نو خصوصیت اور جویں میرے نبی دا ہر یار حق ہے 4 نو خصوصیت انجی انہا 5 نو خصوصیت جویں 11 وچوں 4 نو خصوصیت لیکن انہا 4 تے 5 وچ ایک ہستی ایسی ہے جنہوں ساریاں وچ ایک جزوی فضیلت ہے اوے علی شیر خدا جیڑا 11 وچ نہ ہووے 4 یار پورے نہیں ہوندے گھر نہ ہووے 5 تن پورے نہیں ہوندے سبحان اللہ اے شان علی شیر خدا دی لیکن ادا ذکر اس ہستی دا جدو ذکر آئے چہرے دس دن کہ بندہ کس کیفیت اے شکلہ دستیاں اے ذکر جدو آئے میں تے گج بج کے کرندہ قائل میں کدی سٹیج ویک کے اپنا مزاج نہیں بدلیا میں تے جتھے بھی گفتگو کرا اندروں باروں میں ہکو جیاں میں گج بج کے آکھاں علم و حکمت کے تارے ہمارے علی علم و حکمت کے تارے ہمارے سارے اندھی نعت خانہ دی میں خاص کر آواز آئے ذرا علم و حکمت کے تارے ہمارے علی بے قصوں کے سہارے ہمارے علی بے قصوں کے سہارے علی کے دیدار کی آقا مانگیں دعا ادھا میں مفہوم عرض کر دیں نبی پاک علیہ السلام خندق دے موقع تے مولا علی نو روانہ کیتا نا کہ دعا منگی یا اللہ میرے کو علی ہیک کیے علی دی حفاظت کریں تے اودو تک موت دا فرشتہ میرے کول نہ آئے جب تک میں علی نو دوبارہ زندہ ویکھ نہ لوں جن کے دیدار کی آقا مانگیں دعا جن کے دیدار کی آقا مانگیں دعا جن کے دیدار کی آقا مانگیں دعا مصطفیٰ کو ہے پیارے ہمارے علی آگو سارے ہمارے علی ہر بندے دی زبان تے ہوئے علم و حکمت کے تارے ہمارے علی بے قصوں کے سہارے ہمارے علی بے قصوں کے سہارے ہمارے علی کس نے خیبر پہ گاڑا علم دین کا یہ پہلا مصر ہے نا استفامی ہے سوال ہو رہا صحابہ کرام کو لو جڑے خیبر وچ شامل سن اے نبی دے صحابہ جڑے خیبر وچ شامل سو ایک گل دا جواب دیو کس نے خیبر پہ گاڑا علم دین کا اگلی لینی جواب ہے کس نے خیبر پہ گاڑا علم دین کا کس نے خیبر پہ گاڑا علم دین کا سب صحابہ پکارے ہمارے علی علم و حکمت کے تارے ہمارے علی بے قصوں کے سہارے ہمارے علی باب جنت کھلا سمجھو اس کے لیے اودے واسطے جنت دا بوا کھلیا کدے لئی باب جنت کھلا سمجھو اس کے لیے باب جنت کھلا سمجھو اس کے لیے جس کو کرتے اشارے ہمارے علی بے قصوں کے سہارے ہمارے علی بے قصوں کے سہارے ہمارے علی ان کی آمد پہ محشر میں دیں گے صدا اتھے کوئی چشتی کوئی قادری کوئی نقش بندی کوئی مجددی کوئی سوروردی کوئی سیالوی کوئی گولڑوی بیٹھا ہے جدے پیر دا ذکر آئے مرید خوش
پیر سیال دا ذکر سیالوی خوش، گولڑے شریف دا ذکر گولڑوی خوش، شہنشاہ نقشبند دا ذکر نقشبندی خوش، مجدد پاک دا ذکر مجددی خوش، چشت مرشد دا ذکر او خوش، لیکن جدو علی دا ذکر آئے ہر ولی آپ خوش ہوندہ ہے، ہر پیر خوش، کیونکہ او دو تک کوئی ولی بانی نہیں سکتا جب تک علی دے در تو خیرات نہ لوے۔ تائیں تے علی دے بغضیاں چ ولی آئی کوئی نہیں۔ اس واسطے ان کی آمد پہ محشر میں دیں گے صدا۔ کون دے گا صدا؟ جدو مولا علی آن گا، ان کی آمد پہ محشر میں دیں گے صدا، ان کی آمد پہ محشر میں دیں گے صدا، اولیاء مل کے سارے ہمارے علی، علم و حکمت کے تارے ہمارے علی۔ جب وہ محشر میں سید نظر آئیں گے، جدو سن مولا علی نظر آسن اساں کی کرنا ہے، جب وہ محشر میں سید نظر آئیں گے، جب وہ محشر میں سید نظر آئیں گے، ہم لگائیں گے نعرے ہمارے علی، بے کسوں کے سہارے ہمارے علی۔ سمجھ آگئی؟ پانچ تن پاک، ذرا اور اچھی آواز نہ کہہ دے سبحان۔ اے پانچ تن پاک ایڈیاں شانہ والے، آقا کریم علیہ السلام دا ایک فرمان ہے، النجوم امان لأہل السماء وَأَهْلُ بَيْتِ امان لِأُمَّتِ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ستارے آسمان والے واسطے امان ہیں تے میری اہل بیت زمین والے واسطے امان ہیں۔ آسمان تے ستارے نہ ہون آسمان تے کچھ نہیں بچدا، زمین تے نبی دے گھر والے نہ ہون زمین تے بھی کک نہیں بچدا۔ نبی پاک علیہ السلام دا فرمان۔ اور آقا کریم علیہ السلام نے اینا شہزادیاں نو جناب ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دیاں شہزادیاں نو شہزادی نو اور مولا علی نو سرکار چادر تھلے لیا کدوں جدو آیت نازل ہوئی نا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، چادر ہی داخل کیتا، داخل کر کے عرض کیتی مولا اے میری اہل بیت، اگو اے آیت تلاوت کیتی، خصوصی طور تے انہاں نو چادر ہی داخل فرمایا تاں انہاں نو آکھیا جاندا ہے آل کسا، یعنی چادر آلے۔ کون؟ چادر آلے۔ اور پھر اے ہستیاں بالخصوص حسنین کریمین سیدہ طیبہ طاہرہ مولا کائنات، باقی نبی پاک دی ازواج بھی آل بیت وچ نے یاد رکھنا، جے بیوی آل بیت چنا ہوئے تے اولاد کتھوں آ گئی؟ گل دی سمجھ آ گئی؟ کئی لوگ آتے ہیں جی نہیں جی ازواج جڑیاں نے وہ آلے بیت وچ نہیں، کیوں نہیں بھائی؟ جدو بندہ آ کے تیرے گھر دیاں دا کی حال ہے پہلا خیال ہی بیوی آل جاندا ہے، تے جے بیوی گھر والی نہیں تے بات گھر والی کون ہے؟ میں جھٹکی جی مثال دیتی، پتہ نہیں لوگ کڈن دی کوشش کیوں کر دیں۔ حضرت ام المومنین ام سلمہ فرماندیاں جدو انہاں ہستیاں نو چادر دے تھلے لے کے حضور آکھیا کہ یا اللہ میری آل بیت تے میں عرض کیتی آقا میں بھی چادر تھلے آواں، فرمایا انکی علی خیر، تو تے پہلے ہی بہتری تے میں، یعنی تیرے واسطے تے قرآن دا حکم آ چکے ہیں۔ تو ازواج مطہرات بدرجہ اولا آل بیت وچ شامل ہیں۔ تو میرے مصطفیٰ کریم علیہ السلام دی شہزادی شہزادے جدو الا المودۃ فی القربہ دا حکم آیا کہ اپنے قریبیاں دی مودت منگو، ادو ابن عباس نے عرض کی تھی من قرابتک، آقا توڑے قریبی کون نے؟ فرمایا علی و فاطمہ و والداہما، علی فاطمہ حسن تے حسین، اے میرے قریبین، انہ دی مودت اللہ نے حکم دیتی کہ یعنی انہ نال مودت کرنی، محبت نہیں، او پیار کرنا ہے جس دے نال کیتا جائے اس تو بغیر رہا نہ جا سکے، او محبت کرنی انہ نال، ایسی محبت نہ ہوئے کہ تو انہ تو بغیر رہ سکیں۔ یاد رکھی نبی پاک علیہ السلام دی آل بیت دی محبت اور مودت ایمان دی علامت بھی اور بخشش دا سبب بھی، وگرنہ یاد رکھنا امام حاکم نے مستدرک کے اندر روایت نقل کی تھی کہ نبی پاک علیہ السلام نے فرمایا
جس بندے نو رب موقع دے مقام ابراہیم اور رکن یمانی دے درمیان وہ سارا دن روزے نال گزارے، پھر ساری رات اس مقام تے او عبادت قیام رکوع سجدے گزارے، تے جدو مرے اس حال وچ مرے کہ او دے دل وچ میری آل بیت دا بغض ہوئے، آقا کریم نے فرمایا دخل النار، او دیاں نمازاں روزے پلٹا کے او دے منہ تے مار دیتیاں جان گیاں، میری آل بیت دا بغض انہوں جنت وچ نہیں جان گئے۔ یعنی جنت جان واسطے آل بیت دی محبت ضروری ہے، سمجھ آگے؟ ایک حدیث پاک میں اور سنانا، امام طبرانی نے نقل کیتا، اے دے راوی بھی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما، آپ فرمان دیں کہ ایک دن اسی آقا کریم پیچھے نماز پڑھ رہے ہیں تے دو میں شہزادے حضور دے موڑیاں تے بیٹھ گئے، آخری قادہ سرکار بیٹھے سلام پھرن دا انتظار ہے، دو میں شہزادے بیٹھے نماز مکمل ہوئی، آقا کریم علیہ السلام نے سلام پھیریا، شہزادے جھولی چ با لیا تے دوواں دیاں شاناں شروع کر دیتیاں۔ اچھا اے نہیں آکھیا بھی میرے موڑیاں تے بیٹھ گئے سن نماز ہوئی یا نہیں ہوئی، بھئی تسی اس گل تو پریشان تے نہیں ہوئے، تواڈی کنفیوژن دور کرن نہیں، میرا پتر میرے موڑے تے بوے، نئیمی صاحب دا پتر موڑے تے بیٹھ جائے دوران نماز، اساں جوں سلام پھیرنا سانو مقتدیاں دی فکر ہونی بھی پہلے انہاں تسلی دئیے بھی نماز ہوئی یا نہیں، کیونکہ سانو پتہ ساڈے تے انگوٹھیاں تے بھی مقتدی نظر رکھدا پورا لگدا یا نہیں۔ کی خیال ہے؟ اب ساڈے انگوٹھے تاڑن دی بجائے کدی بندے اپنے آپ نو اتنا تاڑن نہ تے آپ وقت دے امام ہوں جنہ مولوی نو تاڑ کے رہتے، کی خیال ہے؟ ناراض تے نہیں ہوئے؟ اے میں سرگودے دی گل کیتی، جھوریاں تو اورے دی گل نہیں، سبحان اللہ۔ گل عرض کر رہے ہیں نبی پاک علیہ السلام نے دی وضاحت نہیں فرمائی، میں وضاحت کرانگا، علماء وضاحت کرنگے، ساڑھے نالے معاملہ، کیونکہ اسی شریعت دے تابع ہیں، اسی شریعت دے تابع ہیں۔ میرے نبی دی وضاحت اس تو نہیں کیتی، میرا نبی شریعت دے تابع نہیں، شریعت مصطفیٰ دے تابع نہیں، شریعت او ہو جاندی جو حضور آکھن یا کرن، سمجھ آگئی؟ اور ابن عباس فرمان دین سرکار اے دیتے کوئی گفتگو نہ فرمائی، بلکہ جدو نماز مکمل ہوئی میرے آقا دوانو جھولی بچ بٹھا کے فرمایا لوگو سن لو، اے حسن اے حسین جدوہما فی الجنہ، انہاں دوواں دا نانا جنتی، و ابوہما فی الجنہ و امہما فی الجنہ، انہاں دے ماں باپ جنتی، و عمہما فی الجنہ، انہاں دا چاچا جنتی، و عمتہما فی الجنہ، انہاں دوواں دی پھپھی جنتی، و خالاتہما فی الجنہ، انہاں دوواں دیاں ماسیاں جنتی، و ہما فی